لکھاری تشریف لیائے نیں تے اوہدے نال نال ایہہ گل کرنا تے دسنا ہور وی ضروری اے کہ عالمی پدھر تے کجھ ہور وی رلتی ساڈے نال نیں۔ ایہہ کیپ پوری دنیا دے اتے ایس ویلے جیہڑے پنجابی بولی نال جڑے لوک نیں، پنجابی سیوک نیں، اوہ ساڈے نال نیں تے زوم دے ذریعے اوہ وی اس پروگرام دے رلتی نیں۔ اسی اوہناں دا وی شکریہ ادا کرنے آں۔ اچھا جی، گل ایہہ کہ قسور مبارک بٹ صاحب دی اگر مختصر گل کیتی جاوے تے پنجابی ماں بولی دا سچجا سیوک اوہناں نوں کہیا جاوے تے مختصر اوہناں دا تعارف ہوئے گا۔ اوہناں نے پوری حیاتی ماں بولی دی مانتا لئی اوہدا مان ودھاندیاں گزار دتی اور پنجابی بولی نال، اپنی ماں بولی نال، بابا فرید دی بولی نال انج پیار کیتا جیویں کرن دا حق تے شرط ہوندی۔ صرف ماں بولی نال پیار نہیں کیتا، بلکہ قسور مبارک بٹ نے اوہناں لوکاں نال وی پیار کیتا جیہڑے ماں بولی دے نال جڑے ہوئے سن۔ قسور بٹ they دل وچ اوہ لوک وسدے سن جیہڑے ماں بولی نال پیار کردے سن۔ تے میں اگر ایہہ گل کہواں کہ قسور بٹ نوں جدوں اس گل دا پک ہو جاندا سی کہ ایہہ بندہ اپنی ماں بولی دے نال سچی مچی محبت کردا اے، تے اوہ اپنی دل دی تختی تے اوہدا ایڈا سوہنا ناں الیکدا سی کہ فیر پوری حیاتی اوہنوں اپنے توں اوہلے نہیں سی کردا۔ اوسے قسور بٹ they حوالے دے نال، اوہناں دی وچار دے حوالے دے نال، حیاتی دے بارے گل کرن گے جنے لوک ساڈے وچ موجود نیں، اوہناں چوں بیشتر لوک۔ لیکن پروگرام دی صدارت لئی سب توں پہلے میں جنہاں نوں دعوت دیاں گا، سدا دیاں گا کہ اوہ سٹیج تے تشریف لیان، اوہناں دے مہاندرے چوں سانوں قسور مبارک بٹ وکھالی دیندا اے۔ اوہناں دا وڈا ویر وقاص بٹ، جیہڑا پوری حیاتی اک ہی مقصد اوہناں دوواں دا رہیا۔ اوہ سماجی سیوک وی سن، بولی دے سیوک وی سن، سیاسی شعور وی رکھدے سن۔ اس حوالے دے نال دوویں بھرا ہمیشہ موڈھے نال موڈھا لا کے اس سماج لئی بہتری کرن لئی ظلم دے خلاف آواز چکدے رہے۔ تے وقاص بٹ انگلینڈ توں تشریف لیائے نیں، بالکل ساڈے لئی انج ہی نیں جیویں قسور مبارک بٹ جنت واسی ساڈے وچ موجود نیں۔ اوہناں دے کم دے وچ اوہ پہلے وی نال سن، اج وی نال نیں۔ اس سیمینار دے پربندھ کرن چ اوہناں دا خاص طور تے، تے باقی پنجاب لوک لہر دے سیوکاں دا حصہ اے۔ میں آرزوئی کراں گا صدارت واسطے جناب وقاص بٹ ہوراں نوں کہ اوہ سٹیج تے تشریف لیان۔ جناب وقاص بٹ، جیہڑے کہ کالج دے زمانے دے وچ گورنمنٹ کالج ساہیوال دے وچ صدر دے طور تے بہت اوہناں نے کم کیتا تے اوہناں دا ناں کسے تعارف دا محتاج نہیں تے اج کل اوہ مانچسٹر یونیورسٹی دے وچ اینتھروپولوجی دے استاد نیں۔ جناب وقاص بٹ صاحب۔ اس توں بعد جناب ساڈے وچ موجود نیں، جنہاں تے اسی مان کرنے آں، گورنمنٹ کالج یونیورسٹی شعبہ پنجابی دے صدر، ہیڈ آف ڈیپارٹمنٹ، پنجابی کھوج کار، پنجابی دی تاریخ، زبان تے ادب دے حوالے نال اک معتبر نام، پروفیسر سعید خاور بھٹہ صاحب، ساڈے اج دے اس پروگرام دے اچیچے پروہنے جناب پروفیسر سعید خاور بھٹہ صاحب۔ بہت شکریہ جی، تسی تشریف لیائے۔ ساڈے وچ اک ہور ہستی موجود نیں جی، بھاویں اوہ ساری زندگی اوہناں دا سیاسی سفر اے، پنجاب دے سابقہ صوبائی صدر، لیکن اک سانوں اوہناں تے مان اے کہ اوہ سیاسی سفر دے نال اوہناں نے کدی وی پنجابی زبان نوں کنڈ نہیں کیتی۔ اس پنجاب لوک لہر دے سفر دے وچ ہمیشہ ساڈے ساتھی رہے، ساڈے دوست رہے، وڈے بھائیاں دے طور تے اوہناں نے ساڈا ساتھ دتا۔ اس دھرتی دی جان پہچان، بہت زیادہ کم کیتا اوہناں نے۔ اوہناں دا سیاسی سفر وی جیہڑا اے اوہ کسے دے اکھوں اوہلے نہیں۔ ساڈے وچ موجود نیں جناب سابق MPA، سابق صوبائی وزیر جناب ملک ندیم کامران صاحب، جیہڑے کہ پنجابی سیوک نیں، تشریف لیاندے نیں جناب ملک ندیم کامران صاحب۔ ایہہ ساڈے آدری پروہنے نیں جناب ملک ندیم کامران۔ تے اک ہور اچیچے پروہنے نیں ساڈے وچ موجود جناب پروفیسر سعید فارانی صاحب، صوفی وزڈم دے حوالے دے نال دنیا بھر دے وچ اپنا تعارف آپ نیں۔ پنجابی زبان نہیں مر سکدی، اوہناں دی کتاب جیہڑی اک معتبر حوالہ رکھدی اے پنجابی ادب دے وچ۔ جناب پروفیسر سعید فارانی صاحب اوہ سٹیج تے تشریف لیان۔ اج دے پروگرام دے اچیچے پروہنے جناب پروفیسر سعید فارانی صاحب جی۔ اس سیمینار دے آدری پروہنے سابق جسٹس ہائی کورٹ، سابق مرکزی صدر پاکستان national student federation, Pakistan Peoples party دے مرکزی رہنما، ساڈا مان، ساڈا تران۔ بے شک اج اک ملتان دا حوالہ رکھدے نیں، لیکن ملتان آلے اوہناں نوں ہمیشہ ساہیوال دے حوالے نال یاد کردے نیں۔ جناب حبیب اللہ شاکر صاحب۔ اسی آرزو کراں گے جناب حبیب اللہ شاکر نوں کہ اوہ آدری پروہنے دے طور تے سٹیج تے تشریف لیان۔ جناب حبیب اللہ شاکر صاحب۔ اک ہور جی اس پڑ دے وچ تشریف رکھدے نیں، وڈا نام۔ جیویں میں گل کیتی سی کہ دنیا بھر توں لوک ایتھے تشریف لیا رہے نیں، اوہناں دے وچوں اک معتبر نام، چیف ایڈیٹر، بیلجیم چ اک رسالہ نکلدا اے جیہدا نام اے مستقبل، سابق صدر پریس کلب برسل، آدری پروہنے جناب راؤ مستجاب اکبر صاحب۔ راؤ مستجاب اکبر صاحب جی سٹیج تے تشریف لیان، ساڈے اس پروگرام دے آدری پروہنے نیں جناب راؤ مستجاب صاحب۔